الحمد لله العزيز الودود والصلاة والسلام على نبيه المحمود وعلى آله الشريف المسعود وأصحابه المعروفين بالصدق والعدل والحياء والجود أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما لكم ألا تنفقوا في سبيل الله ولله ميراث السماوات والأرض لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين حمد و ثنا درود خاتم الانبیاء لہ تحیت و ثنا تو بعد آئزانہ فریاد ہے حق تعالی جل وعلا دی پاک بارگاہ دے اندر کہ اللہ رب قدوس ناچیز دے دل دماغ نگاہنوں ہر خطا غلطی تو محفوظ فرمائے آج دیئے محفل پاک بسلسلہ اسحال ثواب بھائی محمد بلال صاحب بھائی محمد منیر صاحب نے اپنے فوت شدگان دے واسطے اہتمام فرمایا ہے اللہ تعالیٰ ان دوستان دی اس کاوش نو قبول فرما کے تمام اہل خانہ اور حاضرین دے مرحومین دی بخشش و مغفرت فرمائے جناب تشریف لے کے آئے حضرت علامہ مولانا قبلہ قاری اظہر محمود صاحب تشریف لے کے آئے میں تمام دا مشکور ہاں اللہ تعالیٰ ناچیز دا آنا جانا جناب دا تشریف لے کے آنا جو دوست احباب تشریف لے آ رہے نے انہاں دی بھی اپنی کوشش محنت نو قبول فرما کے اساں ساریاں دے واسطے بخشش دا سامان بنائے جناب دے نال جس موضوع تے ہم کلام ہونا ہے انتہائی وقت دی ضرورت ایمان دا حصہ اور آخرت دا بخشش دا ساز و سامان ہے
میں دعا کرنا اللہ تعالیٰ نہ چیز نو صحیح بیان کر کے کروڑ مرتبہ خاندان سمیت عمل دی توفیق عطا فرمائے. جناب نو سماعت کر کے جو دوواں جہانہ دے اندر صحیح العقیدہ سنی بن کے جین دی توفیق اور ہمت عطا فرمائے. دوستو، دشمن دے روپ چاہے تو اس دا خطرہ گھٹ ہوندا ہے. دشمن دے روپ چاہے او دا خطرہ نقصان گھٹ ہوندا ہے. دشمن جدو سجن دے روپ وچ بن کے آوندا ہے نا، اس وقت نقصان کرتا ہے. اللہ پناہ عطا فرمائے. قبیلدار ہو، قبیلے والے ہو، آخر دنیا چ زندگی گزار رہے ہو، لڑائیاں جھگڑے فساد برادریاں دے، قبیلیاں دے، شہراں دے، پنڈاں دے ایک دوسرے نال چلتے رہندے نے. دنیاوی اعتبار دے نال وٹ تو لڑ پے، پٹھیاں تو لڑ پے، دنیا دے کسے دنیاوی چیز دے اتے تل گئے تے بس لڑائی کر دی. لڑائی تو بعد جانبین تو نقصان کرن تو بعد صلح ہو جاندی. صلح تو بعد پھر جدوں مخالفین اٹھ دین دوواں طرفوں تے پھر وہ نقصان کر دینے جیڑا نقصان دشمنی دی حالت وچ بھی نہیں ہویا ہوندا. ہمیشہ یاد رکھیا ہے سانو اس دشمن تو خوف نہیں جیڑا دشمنی دے روپ چے، اور دشمن اپنا پورا سج دھج کے اپنی دشمنی نال مد مقابل کھڑا ہے. یہود و نصارہ، کفار، مشرکین، دشمنوں بھی ہے. اس نالو ود خطرات، اس نالو ود نقصان جڑا ہے نا اس دشمن دا جڑا پگ دے روپ چے، داڑی دے روپ چے، کلمے دے روپ چے، خان کہا دے روپ چے، یا اپنی کسے مذہبی شعار دے روپ چو سامنے آندا ہے. بظاہر سجن ہوندا ہے، حقیقت چو دشمن ہوندا ہے. اساں اپنی انہاں محافل کر کے دوست احباب نو جمع کر کے مقصد صرف ہے بیلیو سجنا تے دوستانو پہچانو، سجنا تے دشمنانو پہچانو کہ ساڈا سجن کیڑا ہے تے دشمن کیڑا ہے. مال، جان، عزت اور دین، اے چار چیزاں توجہ دے نال بولے سبحان اللہ. مال، جان، عزت اور دین، جیڑا اینا تینہ چیزاں دا دفاع کرے، تحفظ کرے اور ہماتن انہاں تینہ چیزاں دی حفاظت وچ کوشاں رہے، انہوں اپنا سجن سمجھی، انہوں اپنا دوست سمجھی. وہ تیری عزت دا، مال دا، جان دا، دین دا، اور خصوصاً جڑی چیز دین ہے سبحان اللہ، اس دے اندر جڑا تیرا کامل طریقے دے نال محافظ ہوئے وہ تے پھر اعلیٰ دوست ہے. موٹی جی جناب نو کسوٹی دے دیتی. ہن دین اور مذہب دو چیزاں سمجھنیاں نے. پھر اساں اپنے موضوع نو شروع کرنا ہے. نام یہی ذہن وچ رکھو
سجنا تے دشمنوں نو پہچانو کہ ساڑے سجن کون نے تے دشمن کون. انشاءاللہ العزیز جو دوستان دی فرمائش ہوئے گا وہی، ہاں جو انہاں دی خواہش اور جو انہاں دا نظریہ اور عقیدت ہے وہی ذکر خیر ہوئے گا سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. لیکن کم از کم پہلے سمجھیے تے صحیح دین کس چیز دا نام ہے اور مذہب کس چیز دا نام ہے. دین دا دشمن، دین اچ مخالفت رکھن والا وڈا دشمن ہے بنسبت مذہب دے نال، مذہب دے وچ مخالفت رکھن والے نال. دین ہوئے جدے تو بغیر گزارا ہی ناممکن ہے، منن دا نام ہے. مننا کیویں؟ اپنی اپنی سوچ اور سمجھ اور بصیرت اور فہم نال نہیں. جنوں رب منواوے انہوں مننا پینا ہے. جنوں رب دا محبوب منواوے اس نوں مننا پینا ہے. جنوں دے پیارے منوان انہوں مننا پینا ہے. تے جنوں رب چھڑے انہوں چھڑنا پینا ہے. تے جنوں رسول چھڑن انہوں بھی بولو بولو انہوں نے چھڑنا پینا ہے. ایسے ترتیب دے نال اساں ویکھنا ہے کہ رب جنوں منوایا ہے ایس معاشرے نے انہوں منے. رسول اللہ نے جس نے منوایا ہے اس زمانے والیاں نے کیا انہوں منے؟ سیدنا صدیق اکبر نے جنوں منوایا ہے اس زمانے اور ماحول معاشرے دی عوام نے انہوں منے؟ سیدنا فاروق اعظم، عثمان غنی، مولا علی جنوں منوایا ہے کیا یہ لوگ انہوں من رہے نے یا انہوں دے خلاف نے؟ جنہوں او منوان او مقدس ذاتہ منوان تے اے نہ منے پھر دعوے وچ جھوٹا ہویا. او منوان اے منے محبت سچا ہویا. جنہوں چھڑن دا حکم دیتا تے فرمایا چھڑ دے ہو انہوں ہون اے چھڑ دیندہ ہے تے محبت سچا ہے. گل نو سمجھی جی اگر نہیں چھڑ دا برادری، خیش، قبیلہ، کاروبار، لین دین سارے انہوں ملحود رکھ دا ہے تے یار رال بیٹھے ہیں پھر مت سوچ کہ شاہ علی دا حبدار ہے، اے عثمان دا حبدار ہے، عمر دا حبدار ہے، سیدنا صدیق اکبر دا حبدار ہے. اے نہ سمجھ کیوں یہی گل تے روز ازل تو چلی آ رہی ہے. پہلے دہاڑ جدوں اللہ دی ذات نے باب آدم نو پیدا فرمایا ہے، فرمایا من، میں منوا رہا من. ہن جڑے منے وہ تیرے سامنے، جڑا ویرے ہے وہ بھی تیرے سامنے. بس ایک ریت دے دیتی کہ ایس ریت دے چلو گے تے محبت دا تے پیار دا معیار تواڈے سامنے آ جائے گا. ہن گل سمجھے ہو دوستو، محبت نہ بولو سبحان اللہ. نبی سونے سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نے اظہار نبوت فرمایا ہے. تبلیغ شروع ہوئی، توحید دا درس دینا شروع کر دیتا، رسالت دا پیغام دیتا، اللہ دے حق ہون دا اعلان کیتا. مکے جیسی سرزمین دی ہوتی، بیت اللہ شریف جیسی مقدس تھا ٹکانا، کافران دی عذیت دی وجہ نال، تکلیفاں دین دی وجہ نال آقا کریم نے مکہ چھڑ دیتے ہیں اور ہجرت کر کے مدینہ تشریف لے کر چلے گئے. کس وجہ تو
کیڑی وجہ سی؟ جمنا ہے، اللہ مدینے لے جائے، مکہ شریف لے جائے، جنت المالا شریف دے بالکل قریب ہی حضور دے جائے پیدائش ہے، جتھے آج کل مکتبہ بنیا، انہوں نے مکتبہ بنایا سعودیہ نے۔ او علاقہ، او گلیاں، او بازار، او مقدس تھاواں رسول اللہ چھڑیاں، چھڑ کے دے ٹر پے۔ کیوں ٹرے؟ دسیا جنوں رب منواندا ہے میں اسے دے منن دا اعلان کرنا۔ گل نہیں سمجھدے پے؟ میں اسے دے منن دا اعلان کرنا جس دے منوان دا اللہ نے حکم دیتا ہے۔ اے ہورانوں مندے نے، میں ہور منوانا چاہنا۔ اینا کھرے کتنے بڑھا کے ٹنگے ہوئے نے، رب اس گل نو پسند نہیں کردا۔ لہذا سونے ہو یاد رکھو، رب دی دھرتی ہوتے بیت اللہ شریف دے مقدس مقام دے ہوتے جدو مالک دی گل نہیں ہوئی تے نہیں ہون دے رہے، اذیتاں تکلیفاں مصیبتاں دے پہاڑ ٹوٹے حضرت بلال تے، حضرت صہیب رومی تے، نبی دے یار بے شمار، ایک بڑی فہرست ہے وہ صحابہ دی، پہلے پہلے ایمان لے آنے والے نبی دے یار، اتنی تکلیفاں دے باوجود گھر وچ رب دی گل نہیں ہو رہی، تے جدو رب دے گھر وچ رب دی گل نہ ہوئے تے پھر چھوٹی مسجد کیا مسجداں دی ماں بیت اللہ شریف، مسجداں دی ماں، وڈیری مسجد، سب تو وڈی مسجد جا رسول اللہ نے وہ چھڑ کے دسے ہے، فرمایا میرے امتیوں یاد رکھے آجے، اے مت سوچے آجے مسجد دے نال دین آباد ہے، دین دے نال مسجد آباد ہے، دین دے نال مسجد آباد، مسجد دے نال دین آباد نہیں، ہاں ذریعہ ہے، سبب ہے، لیکن یہ اگر محض سمجھنا کہ بس دین مسجد تک، تو مسجد پھر رسول اللہ نے سب تو وڈی مسجد، جیتے آج کل مزدور تو بھی مزدور، غریب تو غریب بھی 2-2 لاکھ لا کے جاندہ ہے۔ کی خیال ہے؟ تو اڈا بھی ذوق ہے؟ کیڑا کیڑا جڑا مدینے جانا چاہتا ہے؟ ہاتھ کھڑا کرو ذرا محبت نہ بولو سبحان اللہ، ڈٹ کے ذرا محبت نہ بولو سبحان اللہ۔ میں 2 شعر پڑھنا چاہنا جناب دے سامنے تے پھر اپنے کلام دا آغاز کرنے، ذرا محبت نہ بولو سبحان اللہ۔ فرمایا اوڑکنوں تے ٹر جانا کوئی کارے تے کرے جاواں، میرے نام مل کے پڑھ لے ذرا محبت نہ بولے سبحان اللہ۔ اوڑکنوں تے ٹر جانا کوئی کارے تے کرے جاواں، سرکار دے بوئے تے سر رکھ کے میں مرے جاواں، سرکار دے بوئے تے سر رکھ کے میں مرے جاواں، سرکار دے روزے دا دیدار نرالا ہے، مڑ مڑ کے پیاوے کھا جد ویکھات ٹھرے جاواں، سرکار دے بوہے تے
سر رکھ کے میں مرے جاواں، سارے چھڑ کے صحابہ حضور دے نال نے تے جا مدینے ڈیرہ لایا، قبیلہ خاندان رشتہ دار سارے چھڑ دیتے۔ کیوں؟ رسول نے فرمایا میرے یارو یہ سانو اپنے مالک دا نام نہیں لین دیندے، تو جس گھر وچ جس تھان تے مالک دا نام نہ لیا جائے اوتھے رہنا سانو چنگا ہی نہیں لگدا، تے اسی اوتھے رہنا بھی پسند نہیں کردے، کیونکہ مالک پسند نہیں کردا، تو جدو مالک پسند نہیں کردا تے پھر میں محمد کی میں پسند کراں۔ خیر دوستو، میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ پاک کلمہ شریف لا الہ الا اللہ محمد الرسول اللہ دو حصیاں دے اندر ساڑا کلمہ شریف ہے، ایک لا الہ الا اللہ، دوسرا محمد الرسول اللہ۔ حروف دے اعتبار دے نال جدو سی کلمے تے غور کرنے ہیں، توجہ بھی بلیو، توجہ گل شروع ہو گئی جے محبت نہ بولے سبحان اللہ۔ ایک ترتیب ہے، میں اس ترتیب دے نال اپنے کلام دا آغاز پہ کرنا تاکہ عقیدہ اہل سنت دے مطابق کلام دا آغاز ہوئے۔ محبت نال جڑے جیندے جاگ دے نے ڈٹ کے بولے سبحان اللہ۔ کلمہ شریف دے اندر لا الہ الا اللہ محمد الرسول اللہ، لا دو حرف، الا اللہ، اس سارے حروف گنو تے تعداد بن دی ہے 12۔ کنے؟ ڈٹ کے بولو 12 حرف بن دن، 12 حروف بن دن، جمع کر محمد الرسول اللہ۔ اس جز دے اساں کلمہ شریف دی اس جز دے جدوں حروف گلنے ہیں تے اے بھی بن دینے 12۔ لوکی خالی 12 دا نہ لین دینے، ہن سن ذرا 12 حروف لا الہ الا اللہ دے اندر، 12 حروف ہی محمد الرسول اللہ دے اندر۔ سن سنیا اس کلمہ شریف دے اندر امامہ نے تیرے کلی دین نو رکھے آئے، یعنی وضاحت کردیا امام فرماندے نا اگر کلمہ شریف دے معنی بیان کیتے جان تو سارا دین اس کلمے دے وچ، دین دی بات ہے، عقیدے دی بات ہے، سارا دین اس دے اندر ہے۔ حرف کتنے؟ بولی بولی ذرا محبت نہ بول سبحان اللہ۔ 12 حروف تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے، ابو بکر الصدیق، اے دے جدو تسی حرف گنو گے تے اے بھی بنن گے 12۔ عمر ابن الخطاب، عمر ابن الخطاب گنو گے تے لفظ بنن گے۔ عثمان ابن عفان، عثمان ابن تے عفان کنے 12 حرفی یہ بنے۔ علی ابن ابی طالب کنے اے بھی 12 بن دیں، تے کلمے دیاں دوواں جزاں دے 12 گل سمجھ آ رہی ہے؟ اگے چل، میرے حضور نے فرمایا خیر القرون کرنی، خیر القرون کرنی، فرمایا زمانے ہیں جو بہتر زمانہ جڑا ہے وہ میں محمد دا زمانہ۔ اسے گل نو کئی لوگ اعتراض بڑھا کے بس حضور نے فرمایا میرا ہی زمانہ بہتر ہے، لہذا اس تو بعد جڑا بھی ہے
وہ ختم ہے. لعنت ایسے گندے عقیدے دے ہوتے جڑے جاگ دے نے وہ بولے ہو سبحان اللہ. میرے آقا کریم نے فرمایا خیر القرون کرنی سارے زمانے چوں میں محمد دا زمانہ آلہ ہے. امامہ فرمایا کرنی دے اندر کتنے حرف نے؟ قاف، را، نون اور یا. بول بول ہولی جی بول ذرا محبت رہا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. سارے زمانے آچو میں محمد دا زمانہ افضل ہے. کرنی میرا زمانہ. میں کہا چلے آئے کرنی دے اندر ابو بکر دی صداقت بھی موجود ہے، سیدنا فاروق اعظم دی عدالت بھی موجود ہے، عثمان غنی دا حیا بھی موجود ہے، علی دی شجاعت بھی موجود ہے. صرف توجہ دی تھوڑی جی ضرورت ہے. اگر جناب دی ہوئے تو میں گل کر دیا. صدیق دا آخری حرف کیڑا ہے تے کرنی دا پہلا حرف کیڑا ہے؟ بول بول. کاف. عمر دا آخری حرف کیڑا ہے؟ لفظ عمر دا آخری حرف کیڑا ہے؟ تے کرنی کر را دوسرا حرف را ہے. عثمان دا آخری حرف کیڑا ہے؟ نون تے کرن دا تیسرا حرف کیڑا ہے؟ علی دی آخری حرف، علی دا آخری حرف کیڑا ہے؟ یا ہے. تے کرنی دی آخری حرف جڑا ہے وہ بھی یا ہے. حضور نے اشارہ دیتا ہے، بریک جیا اشارہ دیتا ہے. فرمایا میرے زمانے تو مراد ہی ہے. فرمایا میرا زمانہ چاہے ابو بکر دی صورت چوے، چاہے عمر دی صورت چوے، چاہے عثمان دی صورت چوے، چاہے علی دی صورت چوے، اور وہ کسے ہور دا زمانہ نہیں، میں محمد دا زمانہ ہے. میں محمد دا زمانہ ہے، کسی ہور دا زمانہ نہ سمجھیا جے. اون دے وچ جو ہوئے گا انجی سمجھیا جے میں پاک محمد پہ فرماؤں دے. احمد ڈٹ کے ذرا محبت نہ بول سبحان. ڈٹ کے ذرا محبت نہ بولو سبحان اللہ. تھکنا نہیں، ذرا محبت نہ بولو سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. ٹھیک ہے ذکر اہل بیت کرو، اساں بھی کرنے ہیں، لیکن ترتیب ہوں میں رکھنی پینی ہے. جی میں مکے تو چلی، مدینہ شریف تو چلی. حسن و حسین تے غالباً 2-3 ہجری دے اندر جا کے پیدا ہو رہے ہیں، غالباً 3 ہجری دے اندر. اس تو پہلے کتنی تکلیفاں برداشت کیتیاں گئیاں نے، وہ کنے کیتیاں نے؟ وہ نبی دے یار صحابہ سا، ابو بکر و عمر عثمان و علی سن، طلحہ زبیر سن. سمجھ نہیں آئی؟ یہ سونے نبی دے یار سن. تاں واسطے ساڑے علماء نے الواسم من القواسم دے اندر طبقات بڑھائیں. فرمایا صحابہ دے طبقے نے، صحابہ کرام دے طبقات نے. اونا طبقات نو پڑھ کے دویخ پہلا نمبر ابو بکر دا نظر ہوندہ ہے. ہاں ابو بکر دا ایمان تے او ایمان ہے جنہ دے ایمان دی صداقت کسے دنیا تک لوگاں نے نہیں دیتی. جبریل امین آکے ایمان دی صداقت دیتی. خیر دوستو، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے جتنے صحابہ بھی ہیں، ابو بکر تو لے کے حضور دے آخری صحابی تھا. میں نہیں کہندہ کیڑا ہے. جو صحابہ دی ترتیب ہے سارے دے نال اللہ نے جنت دا وعدہ کیتا ہے. بولو ذرا محبت نال. جنت دا وعدہ کیتا ہے، اور وہ وعدہ ہے کیتے سورہ حدید آیت نمبر 10. محبت نہ بول چھڑو سبحان اللہ. ارشاد ربانی ہے، فرمایا وَمَا لَكُمْ أَلَّا تُنْفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَا يَسْتَوِي مِنْكُمْ مَنْ أَنْفَقَ مِنْ قَبْلِ الْفَتْحِ وَقَاتَلَ أُولَئِكَ
أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير میرا رب پروردگار عالم فرما رہا ہوئے فرمایا وَمَا لَكُمْ اور تمہیں کیا ہے کہ اللہ کی راہ میں خرچ نہ کرو حالانکہ آسمان اور زمین سب دا وارث مولا کائنات رب ذوالجلال لا يستوی منکم من انفق من قبل الفتح وقاتل فرمایا تم میں برابر نہیں وہ جنہوں نے فتح مکہ سے قبل خرچ کیا اور جہاد کیا اللہ رب ذوالجلال نے دس دیا لوگوں افضلیت فضیلت معیار سابقیت فرمایا جڑا پہلے ایمان لے کے آیا ہے وہ بعد آلے نال تے بعد آلہ پہلے آلے نال نہیں رل سکتا کیونکہ سونے نبی سرکار جدو اپنے کلمہ اپنے دین دا اظہار فرمایا ہے صحابہ کرام نے عذیتہ برداشت کی تھیاں نے حضرت بلال حبشی جیسے بڑے بڑے جلیل القدر تکلیفہ دے اندر ہے مکہ دی سرزمین دے ہوتے لٹا لٹا کے سونے نبی دے یارانو عذیتہ دے نال تکلیفہ دیتیاں گئیاں میرے نبی دے صحابہ نے برداشت کیتا پر نبی دا کلمہ نہیں چھڑیا توحید دا سبق نہیں چھڑیا میرے پاک رب ذوالجلال نے قسم خدا دی کر کے آنا او جڑے پہلے ایمان لے کے آئے نے تے جڑے بعد والے ایمان لے کے آئے نے جنہ پہلے تکلیفاں برداشت کی دیاں نے تے جنہ بعد تکلیفاں برداشت کی دیاں نے فرمایا فتح مکہ تو پہلے والے تے بعد والے کرے برابر نہیں ہو سکتے حدیث دے اندر ہوں گے میرے پاک نبی نے فرمایا اے لوگوں میرے یار ایک مٹھ جوان دی خرچ کرن تسا احد پہاڑ 6 میل دا برابر سونا صدقہ کرو میرے نبی دے یار مٹھ جوان دے برابر نہیں ہو سکتا مٹھ جوان دے برابر تو ہاڑا پہاڑ صدقہ کرنا برابر نہیں ہو سکتا وجہ کی ادھر جون ہے ادھر سونا ہے ادھر مٹھ ہے ادھر 6 میل دا پہاڑ ہے پتہ لگیا نبی سونے دے صحابہ دا جڑا دل مبارک اللہ رب ذوالجلال نے بنایا ہے وہ اتنا دل پاک ہے قسم خدا دی کر کے آنا میرے پاک رب ذوالجلال نے فرمایا اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا فرمایا او مرتبے میں وہ مرتبے میں ان سے بڑے ہیں جنہوں نے فتح کے بعد خرچ کیا اور جہاد کیتا اور گل سمجھدا جاویں العواسم من القواسم دے وچوں القواسم دے وچوں ذکر عرض کرن لگا ہوں طبقات میرے نبی دے صحابہ دے سنو پھر حضرت امیر معاویہ دا ذکر کرنے ہیں تو جناب انہوں دسنے ہیں امیر معاویہ کون ہے جنہوں ابو بکر مننے عمر مننے عثمان مننے علی مننے تے علی دا ملنگ نہ مننے پتہ لگ گیا پھر دا علی نال کوئی تعلق نہیں عمر نال تعلق نہیں عثمان نال تعلق نہیں ابو بکر دے نال تعلق نہیں تعلق اس سے ہی ہونا ہے جڑا کہ سونے جنوں تو منوایا ہے میں منن واسطے تیار ہوں ہن گل سمجھدا جاویں پہلا طبقہ صحابہ کرام دا قسم خدا دی کر کے اللہ فرمایا 12 طبقے بنائے علماء نے 12 طبقے فرمایا قدماء السابقین الذین اسلموا بمکہ فرمایا قدماء پہلے پہلے اسلام لے آنا رہے جویں کل خلفاء الاربعہ جویں سنے نبی دے 4 یار پہلے طبقے دے اندر انہاں صحابہ نو رکھیا گیا دوسرے طبقے دے اندر آپ نے فرمایا اصحاب دار ندوہ والے نبی دے یار تیسرے فرمایا مہاجر الحبشہ جڑے ہجرت کر کے حبشی والے پاسے گئے پھر آگے فرمایا چوتھا طبقہ اصحاب العقبۃ الاولی جڑی پہلے عقبہ اولا بیعت ہوئی نبی دے یاراں کی تھی او طبقہ چوتھا آگے فرمایا پھر دوسری بیعت ہوئی عقبہ ثانیہ آکھیا جاندا ہے اے اکثر انصار صحابہ نے کی تھی مکہ تو مدینے تو آ کے مکے دے اندر اگے فرمایا 6واں طبقہ ہے اول المہاجرین الذین وصلوا الیہم الی قباء قبل ان يدخل المدینہ فرمایا جڑے نبی سونے دے یار جدوں ہجرت کر کے آقا تشریف لے کے گئے جڑے سب تو پہلے پچھو جا کے ملے مسجد قباء دے اندر انہاں دا طبقہ 7واں میں
ستواں طبقہ انہاں دا اگے فرمایا اٹھواں طبقہ ستواں تے چھواں طبقہ اگے ستواں طبقہ اہل بدر دا وے اٹھواں طبقہ الذین ہاجروا بین بدر والحدیبیہ بدر تے حدیبیہ دے درمیان جڑے ہجرت کر کے گئے اس وقت دے درمیان جڑے ہجرت کر کے گئے اے طبقہ اٹھواں بنے ہوں اگے فرمایا نوواں طبقہ اہل بیت رضوان آلیاں دا طبقہ ہی اگے اٹھواں نوواں سن فرمایا دسواں طبقہ من ہاجر بین الحدیبیہ و فتح المکہ فرمایا جڑے مہاجر صاحب حدیبیہ تے فتح مکہ دے درمیان گئے انہاں دا دسواں طبقہ اگے فرمایا یارویں طبقہ مسلمت الفتح اے جڑے فتح دے ویلے مسلمان ہوئے انہاں دا طبقہ تے بارواں طبقہ فرمایا سبیان و اطفال اے بارواں طبقہ بچیاں دا چھوٹے چھوٹے بالاں دا جڑے مدینے دیاں گلیاں دے اندر کھیڑ دے سن حضرت حسن حسین دے نال او نا بالاں دا طبقہ ہے او سونیا بارہویں طبقے چ علماء نے رکھے ہے ہن ایتھوں چکنا تے لے جانا اُتے ہیں تے اتلیاں نو لا کے تھلے لے آنا کڈا بڑا ظلم ہے یار کڈا بڑا ظلم ہے یار اے سنی تو تے ظلم نہیں ہو سکدا کوئی تیجی نسل کرے تے پھر ہوندا کچھ آکھیا بھی نہیں جا سکدا ہن گل سمجھیا جے دوستو جنوں رسول منواون اونوں مننا پینا بولو جندا عقیدہ ہاتھ کھڑا کرے جنوں رسول منواون انہوں منسو ڈانٹ کے بولو منسو جنوں ابو بکر منواون اس کو منسو جنوں عمر منواوے جنوں عثمان منواوے جنوں شاہ علی منواوے منسو اینا مطلب ہے تسا اونا نو مننا ہے جنہ نو اینا منوانا ہے بڑا شور کیتا جاندہ ہے اور خصوصاً اے ظلم و ستم سادات دے نال کیتا جاندہ ہے اے ظلم و ستم سادات دے نال کیتا جاندہ ہے خیر ہے تو انہوں علی دا خون ہو کے علی دا خون ہو کے علی دا خون ہو کے حسن و حسین دا تسی جد تے نسل ہو کے اونا نال جنانے رکھے ہوئے نے جنہ نال علی دیاں جنگاں ہوئیاں علی لڑائیاں کرتا رہے تسی اونا نو بھرا پڑھایا ہے خیرے چھٹو انہاں نو خبردار اے علی دے دشمن نال کدے علی تے پیار والے در محبت نہیں ہو سکتی پیار والے دی محبت علی دے دشمن نال بولو نہیں ہو سکتی پر یہ تو یاد رکھو جنوں علی منواوے ہولی جی بول جنوں علی منواوے انہوں منو گے ڈانٹ کے بولو جنہوں شاہ علی منواوے کے مننے نو اگر او مننے انہوں لیاقت صاحب ذرا کھولو محبت نہ کوئی مسئلہ نہیں اینا گلے میں تکلیف دے رہے ہیں محبت نہ بولو سبحان اللہ شاہ علی منوان اے نہ مننے ہووے قادری تے علی دے منوان والے انہوں نہ مننے تے قادری نہیں ہوئے نقش بندی تے جنوں نقش بند شیخ منواوے مجدد الفسانی منواوے اے بندی نقش بندی نہ مننے اے نہ مجدد پاک دینا تعلق نہیں اور جنوں سہر وردہ شہنشاہ منواوے تے سہر وردی نہ مننے اور سہر وردی نہیں جنوں آلے چشت آلے بہشت منوار تے چشتی نہ مننے اور چشتی نہیں چشتی ہوئی ہے جنوں منوار پاک انہوں مننے جنوں چھڑوار پاک انہوں چھجے نعرہ
تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ حضرت علامہ مفتی محمد فضل احمد چشتی صاحب خواجہ شفیع لجپال جنت دا معیار کس دے کول ہے جنت دی تقسیم کدے کول ہے ہولی بولو جنت کنے دینی ہے تو سن سمجھا شاید تھلو تو ٹپڑنا لب جانی ایک راوی دا پول تھوڑا ہے یا کوئی نہر والے روڈ تے جڑے وہ انڈر پاس جے بنے ہوئے نے وہ تھوڑے نے دل کیتا اتو لنگ گئے دل کیتا وچوں لنگ گئے جنت وڑنا ہے بولدا نہیں کیڑا کیڑا جانا چاہندا ہے اللہ لے جائے عقیدہ سچا کر لو نبی دے یاراں نال پیار پا لو اہل بیت دی محبت دا دم بھرو اللہ دے فضل و کرم دے نال انہاں دی محبت اور انہاں دے نال پیار اے جنت دا ضرور ذریعہ اور سبب بنے گا خاتمہ بالخیر ہوئے اس شرط دے نال اچھا گل سمجھو جنت کنے دینی ہولی ہولی بول دے ہو سکتا ہے بھی عمران خان اعلان کر دے ہیں ہولی ہولی چپ چپ بیٹھے ہو خیر ہے جنت کنے دینی ہے اچھا اللہ پاک نے جنت دینی ہے تے اللہ پاک نے کسی نو اختیار دیتا ہے جنت دا کہ محبوب تساں بھی دینا چاہو کسی نو تے دے لو اختیار ہے نا جدا عقیدہ ہاتھ کھڑا کرے اللہ بھی ماشاءاللہ سارے دا عقیدہ یہی ہے کہ اللہ نے اپنے محبوب نو جنت دا اختیار دیتا ہے چل جنت عمر فی الجنہ عثمان فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ عشرہ مبشرہ صحابہ سن دے رہاں دے ہو قرآن اجتے نہیں آیا انہاں دا نام لے کے کہ ایوی جنتی تے ایوی جنتی تے ایوی جنتی حضور نے فرمایا ابو بکر فی الجنہ عمر فی الجنہ طلحہ فی الجنہ جنت دینی ہے اللہ نے اللہ دی عطا نال اللہ دے دتے اختیار تے اذن نال اللہ دے محبوب بھی جنت وچ لے کے جان گے پھر اللہ دے محبوب دے پیچھے چلن والے جڑے لوگ نے وہ بھی لے جان گے روایتاں دے اندر آندا 80 ہزار دی بخشش کروان گے 80 ہزار دی ہیں بڑا شور سننے ہیں بڑا شور سننے ہیں او ساڑھے حسین دی انی شان ہے آخر جی حسین پاک 40 ادھر تے 40 ادھر تے 40 ادھر تے 40 ادھر آخر انہاں نو جنت لے کے جان گے میں کہا تیرا حسین ہوئے گا جڑا صرف 40 40 80 تے 80 80 160 دی حد تک محدود ہے میرا حسین تے ہوئے نہیں میرا حسین تے ہوئے اگر کل قیامت والے دہاڑ قیامت والے دہاڑ سخیاں دا گھرانہ سخی گھرانہ اگر اللہ دی دتی مہربانی دے نال او تے اپنے دشمناں نو بھی جے معاف کر دین تے انہاں نو کون پوچھن والا ہے اور یہ گل پیر مہر علی سرکار خود لکھی جیا اونا دا معاملہ ہے لیکن گل سمجھی جنت دینی میں کہا تیرا حسین 160 بندہ لے کے جاندہ ہے میں کہا میرا عقیدہ پوچھے جے چشتی دے غلام دا عقیدہ پوچھے تے اے وے کل قیامت دے روز مدار معاشر انبیاء دی جماعت موجود صحابہ کرام 1.25 لاکھ حاضر خدمت اگر رب فرمائے گا کہ اہل بیت کو اذن دے رہا ہوں جتنے چاہتے ہو لے جاؤ میں کہا چلے تیرا حسین 170 تک محدود ہے میرا حسین جتنے تک نگاہ جائے گی تیرا حسین محدود ہے ساڈا حسین سخی لجپال ہے گل سمجھی ذرا گل سمجھی میں کہا چلو تیری گل تے آنے ہیں
40 ادھر تے 40 ادھر تے 40 ادھر تے 40 ادھر. میں کہا 10 حسین دی شان زیادہ ہے یا محمد رسول اللہ دی زیادہ ہے؟ اولی جی بول ذرا محبت میں. آخر جی محمد رسول اللہ نانا پاک نے، نبی پاک نے، بچے نے، اولاد ہے، خون ہے، ٹھیک ہے شان والے نے، لیکن اتنے تو نہیں پڑھ دے. اللہ اکبر. اتنے کئی ہور کمپنیاں نو بھی بڑے دھوکھے لگ جاندے ہیں، بڑے ہی دھوکھے لگ دے ہیں. نبی بھی کھاتے ہیں ہم بھی کھاتے ہیں، نبی بھی پیتا ہے ہم بھی پیتا ہے، نبی بھی سوتا ہے ہم بھی سوتے ہیں، نبی بھی اولاد جنتا ہے ہم بھی اولاد جنتے ہیں، نبی کی بھی بیویاں ہیں ہماری بھی بیویاں ہیں، لہذا کیا فرق. میں کہا جھلیا کتاباں چ لکھیا سیرت دیاں کتاباں چ آقا کریم پتھر تے پیر رکھن. بول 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 ذرا سنیا، بول ذرا محبت نہ بول سبحان اللہ. آقا کریم پتھر تے پیر رکھن تے پتھر موم ہو جاندن. حضور دے نالین پاک قدم شریف پتھر دے اندر چسپا ہو جاندن. اور یہی رسول جدو کسے کیچڑ والی جگہ پر قدم اور پاؤں رکھتے ہیں نشان نہیں بنتا. میں نے کہا سن گندے عقیدے والے، یہی رسول اور امتی میں فرق ہے. رسول پتھر پہ ہاتھ رکھتے ہیں پتھر موم ہو جاتا ہے. رسول اگر کیچڑ پہ پاؤں رکھتے ہیں تو کیچڑ پہ نشان نہیں آتا. ارے امتی تو پتھر پہ رکھے تیرا نشان نہیں بنتا. ارے پتھر پہ رکھے نشان نہیں بنتا، کیچڑ میں رکھے تو پورا اتر جاتا ہے. امتی میں فرق ہے، یہ فرق ہے رسول اور امتی میں. رسول قدم مبارک رکھے پتھر پر، پتھر موم ہوتا ہے. ہوتا ہے کہ نہیں؟ جڑے مکے گئے نے ہاتھ کھڑا کرو. مقام ابراہیم ویکھے ہے؟ بولو. شیشے مبارک دے وچ پتھر مبارک ہے، اس پتھر دے اتے سیدنا ابراہیم دے قدم مبارک دا نقش مبارک ہے. لوکی آندے نماز سونے دا خیال آ جاوے نماز نہیں ہوندی. میں کہا جا کڑمیا گندے عقیدے والے رائے ونڈیا کیڑیا، یہ تیرا عقیدہ ہوئے گا. ساڈا عقیدہ ہے جس نماز سونے دا خیال نہ آوے وہ نماز ہی کا دی ہے، وہ نماز ہی کا دی. اللہ فرماؤندہ ہے پہلا سپارہ وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى. فرمایا حاجیو جدو طواف کر لو، طواف کر لو، فارغ ہو جاؤ طواف دے چکر لان تو بعد تے پھر آ جاؤ اس تھان تے جتھے میرے پیارے دے قدم لگے نے. سچی دسو جدو اتھے جا کے نماز نیتے گا تے نیت کر کے تے رکھے گا سر سجدے چ بابے ابراہیم دا خیال آونا ہے کہ نہیں آونا؟ اگر بابے ابراہیم دا خیال آوے تے عمرہ تے حج جیسا عظیم شریعت کا حکم پورا ہوتا ہے. یاد رکھ 2 لاکھ لاکے ہوتے جائیے ماں ابراہیم دے خیال واسطے اور چلے آئے نو شرک کہنا کسے خارجی ٹولے را کام ہو سکنا. سنی دیانا ساڑی نماز ہوئے جندے چو حضور دا خیال ہے، عمرہ ہوئے جڑا حضور ابراہیم دے قدمہ ہوتے سجدہ ہے. تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. سنو دوستو سنو. اسماعیل علیہ السلام اللہ دے نبی، باپ بھی نبی. سبحان اللہ. اڈیاں رگڑیاں، چشمہ جاری ہویا، زمزم دا کنواں بن گیا. حاجی کین پھڑی بھر کے موڑے تے رکھی. حاجی صاحب کتوں ہے پانی ہے ماشاءاللہ جی. بھائی بلال صاحب، منیر صاحب، شبیر صاحب، دیگر دوست احباب گئے. سرکار ماشاءاللہ جی ماشاءاللہ. بیٹھو جناب تشریف رکھو. اے پانی پیو جی. کی ہے جی؟ اے جی عمرے شریف تے گئے ساں تے پانی. کدوں گئے سو؟ وہ پاجی 2 سال ہو گئے نے. کنے سال ہو گئے؟ رکھ لیندے نے لوگ 2 سال بھی رکھ لیندے نے.
میرے کو 2018 تو لے کے ہن تک اجے تک وہ پانی موجود ہے محبت والے یاری بات ہے ون چلو ایک ایک طبقہ ہی صحیح وہ رکھ لیندے نے وہ نا حاجی صاحب پانی پیش کیتا ہے پانی پانی سبحان اللہ جی کیا بات ہے کنے سال 5 سال 7 سال 2 سال 3 سال گئے سا پہلے پانی میں کہ دوست آئے نے محبت والے چلو پانی دے دئیے میں کہ پانی آیا کتوں ہے کہندا ابراہیم علیہ السلام دے پتر حضرت اسماعیل دے قدم نال جڑا کھو نکلیا سی اس کھو دا پانی ہے میں کہ اس مخلوق دے وچوں بے شمار مخلوقات نے اللہ نے پیدا کیتیاں انہاں وچوں ایک حقیر جی سمجھی جاندی ہے پانی والی نعمت نو حقیر جا جڑا اسی ٹوٹیاں چھڑ کے بہ جانے تے پورے خاندان دیاں گلاں چھیڑ کے اے پانی دی بھی قدر کریا کرو دوستا جے پانی دی قدر ہے نا تے ادتے مولا دے ساواں دی بھی قدر کر ہویا کہ پانی پیتا پی کے کہن لگا جی اندر رنگ نہیں بدلیا ذائقہ نہیں بدلیا خوشبو نہیں بدلی میں کہا جھلے اس پانی نو قدم لگیا ہے بابے اسماعیل دا اچھا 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 اسماعیل علیہ السلام دی لگے اڈی کل سمجھی اسماعیل پیغمبر دی لگے اڈی تے نکلے چشمہ ہووے بچپن دا عالم بالکل بچپنا ہے بالکل بچیانی عمر ہے دودھ پین والی عمر ہے پتہ نہیں بھی چشمہ پھٹ پینا ہے بس اڈی ماری فطرت دے مطابق پر قدرت والے نے اپنی قدرت دا کرشمہ ماریا اج مولوی دا پتر اڈیاں چھڑ کے دھوئی رگڑدا رہ جائے پیراں دے پتر سب کچھ رگڑدے رہ جائے اگلا سوک سکدا نکل نہیں سکدا پر یاد رکھ لے سنیا اے نبی دے یاروں نے سیدنا امیر معاویہ ارے 7 سال تو بعد 5 سال تو بعد زمزم دے پانی دا نہ رنگ بدلے آئے نہ ذائقہ بدلے آئے نہ خوشبو بدلی ہے ان دے اندر تبدیلی نہیں آئی او چلیا نبی دے یار جنہاں نو حضور نے کلاوے چ لے کے سینے نہ لایا ہوئے او محمد یار کی میں بدل سکتے رہے پانی نے پہ بدلدا او پہچان دا پہ کہ قدم لگے اسماعیل دے تو اسماعیل علیہ السلام دے قدمہ دی لاج ہے قیامت تک پیندا رہے آنکھی مک جاوے لے آندہ رہے آنکھی مک جائے نہ مکے ہے نہ بدلے ہے نہ ذائقہ نہ رنگ نہ خوشبو حقیر مخلوق تے نبیاں وچوں عام نبی جی اسماعیل علیہ السلام اولو العزم رسولاں دے وچ آپ لا شمار نہیں جی نبیاں لیکن وہ اڈی دا اتنا حیات لحاظ پہ کردہ ہے پانی کہ خوبے ترہیں ہی تازہ ہے ہون جتھے بھی جائیں گا تازہ ہی رہنے تے محمد دا غلام جتھے بھی ہوئے تازہ ہی رہندے ہیں بیاں کدے ہوندا ہاں اے ملنگ بے ہو جاندے نے جڑے 6 مہینے نہون ناسا اونجی دھون نال بند ہو جان کنا جو سنی چے کوئی شے نہ ویکھن بندے بیٹھے تے نہ بیٹھ ویکھن بڑیاں جو منہ چ آیا ملنگیاں وانگو ٹھوک دتی انج دے علی دے دیوانے ہوندے جنوں علی منواوے اونوں جنوں حسن منواوے اونوں جن دے نال حسن دا پیار ہے سبحان اللہ سنی دا او دے نال پیار ہے بے شک ذہن چ رکھ جن دے نال حسن نے محبت پائی ہے آنکھیں اپنے آپ انہوں حسنی حسینی ہم حسنی ہیں ہم حسینی ہیں ہم سادات ہیں ہم ہاشمی ہیں ہم بخاری ہیں ہم نقوی ہیں تو سب کچھ ہوئے گا اے دست نبی دے یار حضرت معاویہ دا وفادار ہے کہ نہیں امام ابن حجر حیثمی مکی نے گل لکھ کے مکا دیتا فیصلہ فرمایا لوگوں سن لو اگر جنت لبڑی ہے نا تے امیر معاویہ دی محبت نہ لبڑی ہے السوائے کے مہرے کا فرمایا جنت لبڑی ہے تے کدے نال ڈٹ کے بولو امیر معاویہ دی محبت نال ملنی ہے اور یہ بھی سنو علی لڑے کندے نال نے
کندے کندے نال علی نے جنگ کی تھی. تین گروہ. کتنے؟ تین گروہ. اہل نہروان، صفین والے، جمل والے، یہ تین گروہ ہیں. ان تین گروہوں سے مولا علی کی لڑائی ہوئی. پہلا گروہ اہل نہروان، یہ لوگ جس وقت مولا علی نے حکم تیار کیے، فیصلہ کرنے والے، ثالث بنائے کہ تم فیصلہ کرو لوگوں میں، ان الحکم للہ، وہ کہنے لگے حکم تو اللہ ہے، فیصلہ تو اللہ کرے گا. مولا علی نے فرمایا بات تمہاری صحیح ہے لیکن مراد تمہاری گندی ہے، نظریہ تمہارا گندا ہے. اللہ قرآن میں فرماتا ہے 5واں سپارہ دوسرا رکوع اٹھا کے دیکھو، تیسرا رکوع، فَبَعَثُوا حَكَمًا مِّنْ أَهْلِهِ وَحَكَمًا مِّنْ أَهْلِهَا. فرمایا تم میاں بیوی میں لڑائی ہو جائے، ایک حکم ادھر سے تلاش کرو میاں کی طرف سے اور ایک بیوی کی طرف سے، اور وہ ان دونوں کے درمیان صلح کرائے، اور صلح اسلام کے مطابق ہو. ایسا بندہ نہ چنو کہ ادھر سے ادھر جائے تو پہلے کی بنسبت اور فساد بڑھ جائے، اور ادھر سے ادھر کوئی آئے تو پہلے کی بنسبت طلاق پر بات پہنچ جائے. ایسا شیطان تلاش نہ کرو، بلکہ فَبَعَثُوا حَكَمًا مِّنْ أَهْلِهِ وَحَكَمًا مِّنْ أَهْلِهَا، مرد کی جانب سے اور عورت کی جانب سے تم کیا کرو، حکم تلاش کرو. اور وہ اہل نہروان والے کہنے لگے ارے حکم تو اللہ کی ذات ہے. آپ نے فرمایا دنیا والوں سنو، بات واقعی تمہاری ٹھیک ہے لیکن فیصلے خدا نے ہمارے سپرد کیے ہیں، اس کے قانون کے مطابق ہم کریں گے. وہ کہنے لگے تم مشرک ہو، معاذ اللہ، وہ کہنے لگے تم مشرک ہو، تم خدا کے برابر کا شریک ٹھہرا رہے ہو. صحابہ کو وہ کافر کہنے لگے، مشرک کہنے لگے، اور مولا علی کے خلاف انہوں نے خروج کر دیا. اہل نہروان کا میں ابھی روایات بھی پیش کرتا ہوں. انہوں نے خروج کیا. جب خروج کیا تو اور اس گروہ میں ایک صحابی بھی نہیں، اس گروہ میں ایک صحابی بھی نہیں، سب کے سب غیر صحابی. مولا علی نے ان سے جنگ کی، 12,000 کا لشکر غالباً سب کو نیست و نابود کر دیا، ختم کر دیا، قتل کر دیا. اس وقت لوگوں نے آ کر مولا علی نے علی کے بارے میں، ان کے بارے میں مولا علی سے پوچھا، اے علی بتاؤ یہ کون لوگ ہیں؟ سنو ذرا، محبت نہ بولو، محبت نہ بولو تو صحیح. سبحان اللہ. آگے پوچھنے لگ پہ سونے علی کولوں، علی اے کون لوگ نے؟ کیا اے مشرک نے؟ اے مشرک نے؟ میرے پاک علی نے فرمایا من الشرک فرو. اے مشرک نہیں، اے مشرک نہیں. قال فالمنافقون، کہنے والا پوچھتا ہے کیا ہے منافق نے؟ میرے پاک علی نے فرمایا المنافقون لا یذکرون اللہ الا قلیلا. فرمایا نہیں، یہ منافق بھی نہیں. کیوں؟ منافق جڑا ہوتا ہے
لا یذکرون اللہ الا قلیلا، اے اللہ دا ذکر نہیں کردا، جے کردا ہے تے تھوڑا تھوڑا کردا ہے، اللہ دا ذکر کثیر نہیں کردے، پڑھے تے بڑیاں لمبیاں چوڑا نمازاں بھی پڑھ دے نے۔ میرے پاک علی نو پوچھا گیا فقال فما ہم، کون لے؟ پاک علی نے فرمایا قوم بغوا علینا، ایک قوم ہے ساڑے خلاف اٹھ پئی ہے، قوم ہے ساڑے خلاف اٹھ پئی ہے، ساڑے خلاف لڑ پے رہے۔ مولا علی نے اس نہ کافر آکھیا ہے، نہ مشرک آکھیا ہے، نہ منافق آکھیا ہے، بلکہ فرمایا قوم ہے ساڑے خلاف اٹھ پئی ہے، تا واسطے نہ بغاوت کی تھی ہے، تو بغاوت اسلام دے خلیفے دے خلاف حرام ہے، اگر کوئی کرے تو انہوں قتل دا حکم کیتا جاندہ ہے اہل سنت اصول دے مطابق۔ اس واسطے سوڑے آؤ علی پاک نے انہا 12,000 لشکر نو ختم کر چھڑیا، ان جلو دوسرے دو کرو آل صفین تے آل جمل والے نے میرے پاک نبی سرکار صلی اللہ علیہ وسلم دے یار حضرت مولا علی سرکار دے نال انہا دو گروہاں دی جنگ ہوئی ہے، گل سمجھدا جاویں۔ انہا وچوں پہلا ایک گروہ آل جمل والے، ایک کون لے آل جمل والے کون لے؟ میرے پاک نبی سرکار دی گھر والی تیری میری اماں جان حضرت اماں عائشہ رضی اللہ تعالی عنہا، حضرت اماں عائشہ رضی اللہ تعالی عنہا آپ سرکارانو ایک اونٹھنی تے بٹھا کے تے بسرے آلے پاسے لے جایا گیا، تاکہ جڑے مولا علی سرکار تے حضرت امیر معاویہ تے عمر بن عاص دے درمیان مسئلہ چھڑیا کھڑا ہے، حضرت عثمان دے قصاص دا، حضرت عثمان دے قتل دا بدلہ انہاں قاتلاں نو پکڑیا جاوے، انہاں نو سزا دتی جاوے۔ کیوں؟ امیر معاویہ حضرت عثمان دے چاچے دے پتر نے، حضرت عثمان چاچے دے پتر نے، حضرت امیر معاویہ دے چاچے دے پتر نو حق کے اپنے خون دا تقاضا کر سکتا ہے، تے مولا علی سرکار دی عدالت دے اندر میرے نبی دے یار حضرت امیر معاویہ نے خلافت واسطے نہیں گئے، نہ طلب کیتی ہے نہ تقاضا کیتا ہے، یہی فرمایا اے علی اسی اتنا ہی تقاضا رکھ رہے ہیں، اے جڑے قاتلین عثمان نے انہاں نو جلدی جلدی سزا دتی جاوے، اسی تیرے نال کھلو جاواں گے۔ میرے پاک نبی دے یار مولا علی فرمایا اے معاویہ کچھ تاخیر کرو، صبر کرو، حکومت نظام بنا کے سنبھال کے پختہ کر لئیے، پھر قاتلانوں پکڑیا جائے گا۔ لیکن تاریخ والے لکھے آئے اوہی قاتلین حضرت مولا علی دے لشکر وچ بن کے منافق شامل ہو گئے۔ حضرت امیر معاویہ آخرے سن پکڑو انہاں نو تے تلاش کرو تے سزاواں دیو، علی پاک تاخیر کرتے سن، معاملہ کش بکش دن بدن خراب ہو رہے۔ حضرت اماں عائشہ نو بلایا گیا، نہیں اماں جی تسی انہاں دو پتراں دے درمیان صلح کراؤ تاکہ معاملہ حل ہو جائے۔ میرے پاک نبی سرکار دی گھر والی ساڈی اماں آپ سرکار ایک اونٹنی تے سوار ہوئیاں، اس اونٹنی دے اوتے ہودج بنایا گیا، ڈولے نما بنایا گیا، اون دے وچ اماں پاک نو بٹھایا گیا تے بٹھا کے لے جایا گیا بسرا ولے۔ ہن سونیا یاد رکھ اس نو جنگ جمل آکھیا جاندا اے، ایتھے معاملہ درپیش آیا انہاں دے وڈیرے حضرت طلحہ تے حضرت زبیر نے، حضرت طلحہ او نبی دا یار ہے، فرمایا جنہیں جنتی ویکھیا ہے میرے طلحہ نو ویکھو، حضرت زبیر او نبی دا یار ہے، او نبی دا یار تے پھپھی دا پتر حضرت صفیہ پاک انہاں دا بیٹا ہے۔ تے سونیا اے مولا علی دیوی کی لگیا، حضور دی پھپھی دا پتر تے مولا علی دی بولو تے صحیح پھپھی دا پتر ہون دے اگر امیر معاویہ تے اعتراض سے نہ دے اعتراض ہے تے اے کون لے
اے بھی اشرا مبشرہ تے پکے جنتی جنوں نبی جنت دتی ہے اے انہاں یاراں دے وچوں ہی حضرت زبیر پاک نبی دی پھپھی جان دا پتر اگے سنے جدوں میرے پاک نبی سرکار دے اے یاراں دا معاملہ حل نہ ہویا معاملہ گڑبڑ ہو گئی تے جنگ شروع ہوئی کثیر صحابہ شہید ہوئے کثیر صحابہ ادھروں بھی ایک بندہ آگے پوچھنا ہے اے علی دسو تے صحیح اے جڑے ساڈے والے شہید ہوئے اے جنتی نے یا او جنتی نے تے علی نے فرمایا میں ولایت علی آنکھ نال پہ ویکھنا وا اے درالے بھی جنتی نے او درالے بھی جنتی نے علی فرماونے اے درالے بھی جنتی نے او درالے بھی جنتی تے اج دا ملنگا کہ ماذ اللہ تے کافر منافق طرح طرح دیاں بکواساں کرن یاد رکھیا جے انج دے ملنگاں دیاں گلاں تے نہ جاویں نبی دے بڑے پیارے یار نے اے سن کون اہل جمل والے انہاں نال وی جنگ ہوئی مولا علی دوسرے اہل صفین والے انہاں دے وڈیرے حضرت امیر معاویہ تے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہما انہاں دا آپس دا معاملہ مولا علی دینا جویں کو گھریلو معاملہ بن جاندے تے نیویں اچھی بھراواں کول ہو جاندی بھرا دے گریبان پھڑ لیندا بڑی کشمکش ہو جاندی پھر وچوں کامل لوگ اٹھ کے تے صلح بھی کرا دیندے نہیں سمجھے اور یہ صلح پھر حضرت حسن نے کروائی بول بول یہ صلح کنے کرائی معاذ اللہ اگر اس طرح دا معاملہ ہوندا تے حسن پاک نو کیڑی لوڑ سی علی دے دشمن نال صلح پہ کراندے اپنے پیو دے دشمن تینوں پیو دی غیرت ہے ہاں تیرے پتر نو تیری غیرت ہے تینوں تیرے اپنے باپ دی تے تیرے باپ نو تیرے دادے دی غیرت ہے کیا شاہ علی دے پتر حسن نو کوئی غیرت نہیں سی اپنے پتر تو میں وڈیاں غیرتاں رکھنے ہیں انہاں پاکاں نالوں کی خیال ہے بولیے نا اے گروہ دا اختلاف تو بعد صلح ہوئی ادھر والے ہن ایتھے سن انہاں گروہاں دے بارے مولا علی کی فرمایا محبت نال بول چھڑ سبحان اللہ ڈٹ کے ذرا محبت نہ بولو سبحان اللہ جیویں دا سوال او اہل نہروان والے نو ہے ایویں دا سوال ہی اینا اہل جمل والیاں واسطے بھی ہویا کہ تسی انہاں نال لڑ پئے ہو کیا مشرک سن منافق سن کافر سن کون نے تے مولا علی دا جواب سنو تے پھر اج دے ملنگ نو پوچھاں گے پھر میں دوسرے پاسے آواں گا تے 15 منٹ تو بعد تقریر مک جانی محبت نہ بول چھڑو سبحان اللہ میرے پاک مولا علی رضی اللہ تعالی عنہ نو پوچھا گیا سئل علی بن ابی طالب ان اہل الجمل اہل جمل والے دے متعلق سوال ہویا فرمایا مشرکون ہم کیا ہے مشرک نے کالا من الشرک فرو فرمایا علی نے علی پاک نے فرمایا او علی نے ملنگا علی نے فرمایا من الشرک فرو اے تے جدو مکہ فتح ہویا ہے او کلمہ جدو نبی دا پڑھیا ہے اے تے شرک اودوں ہی چھڑے آئے سن شرک دی لینا دے اندر نہیں ہے میرے پاک نبی دے یار نو پوچھیا گیا کیلا منافقون ہم کیا ہے منافق نے میرے پاک نبی دے یار نے فرمایا ان المنافقین لا یذکرون اللہ الا قلیلا جڑا منافق ہوندا ہے اللہ دا ذکر نہیں کرتے اے تے اللہ دا ذکر کردے نے اب پوچھیا گیا پھر کون نے فرمایا اخواننا سارے بولو ایک کنو کہہ رہے ہیں مولا علی آل جمل والے انو کہہ رہے ہیں فرمایا اخواننا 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 جیڑا کوے علی اسی آخرے ہیں علی پاک نے فرمایا اے میرے بھرانے آلے جمل آلے میرے بھرانے
فرمایا بغاؤ علینا ساڑے اتے بغاوت کر چھڑیے ساڑے بھرا نے ساڑے ویر نے ساڑے بھرا نے ساڑے قریبی نے تعلقدار نے او سوڑیا علی فرماوے میرے بھرا نے علی فرماون میرے بھرا نے ملنگ آنکھیں میرے دشمن نے علی فرماوے جمل والے میرے بولو صفین والے میرے بھرا نے اس قوم نو فرمایا وہ میرے بھرا نہیں وہ اہل نہروان والے قوم بغاؤ علینا ایک قوم ہے ساڑے ہوتے بغاوت کر چھڑی لیکن جدو انہاں دے بارے گل آئی فرمایا اخواننا اے ساڑے بھرا نے علی دے دا بھرا نے اے ملنگ دے کیوں نہیں اور آجا سونیا اس پاسے تھوڑا جا سپرے کردہ جاواں تاکہ پتہ لگ جاوے او جڑا علی دا بھائی ہے جدو حضور دے صحابہ مدینے گئے حضور نے ایک یار نو پکڑیا تو فلانے دا بھرا تو دوسرے دا بھرا اے تیرا بھرا تو فلانے دا بھرا تو فلانے دا بھرا ایک دوسرے دا بھائی بنایا مولا علی بیٹھے کنکر دے اندر خاموشی دے نال میرے پاک علی نے فرمایا حضور نے پوچھا علی خیر ہے پریشان ہے سونیا سارے دے بھرا بن گئے نے میرا بھرا نہیں بنیا فرمایا میں محمد تیرا بھرا ہاں اے مولوی بھی بیان کر دیں پیر بھی بیان کر دیں سارے آقرے نے ساڑے بھرا لیکن میں پوچھنا چاہنا ہوں رسول فرماون علی میرا بھرا تے علی فرماون جمل والے ساڑے پرا حضور فرماون علی ساڑا پرا علی فرماون جمل والے ساڑے بھرا ہون دس رسول دی منیے ملنگ دی منیے اس نسل دی منیے جس نسل دے اندر او مذہب اختیار نہ ہوئے تے پرمٹ نہیں ملدا سمجھدار ہو عقل مند ہو اے جڑے علی دے پراواں نو پرا نہ مننے تے رسول جنوں رسول بڑا پرا بڑاون نو پرا نہ مننے پھر سمجھیے نے رسول نے جنوں منوایا ہے اونوں نہیں منیا جنوں علی منوایا ہے اونوں نہیں منیا اے چشتی فقیر نے جنوں رسول مناوے اونوں بھی مندے نے جنوں علی مناوے اونوں بھی مندے نے کی خیال ہے بیلیو او فرماون ساڑے پرا نے رسول فرماون علی ساڑا پرا ہے ادھرو تعلق ادھرو جڑیا انہاں نال اللہ اکبر کبھی پخانڈ بازی فراڈ بازی دغا بازی دھوکے بازی کہ ٹکر بازی اولی اولی بولو خیر ہے اچھی نہ بولے آجے جنہیں مردے پہ سارے بولن نال پہ مردے کی خیال ہے سچی دسے آجے اور میں جو گلاں کہتی ہیں اللہ دے فضل و کرم دے نال ریکارڈ ہے میں ذمہ دار ہے نا گلاں اور میں اپنے بزرگاں دے قدماں تے ہاتھ رکھ کے گل پہ کرنا ساڑھے کول تے اتنی وسعت ہی کوئی نہیں سیدھی بات ہے اسا انے سانو نہ ٹرنا سکھایا چلنا سکھایا اللہ دے فضل و کرم دے نال ناچیز نے وہی انصار صحابہ دی آخری روایت استدلال لے کے ادھروں فرمایا اخواننا بغو علینا اے ساڑے پرا نے بس اٹھ پہن ساڑے خلاف لڑ پہن لیکن ہین ساڑے پرائی ہین ساڑے پرائی نہیں انہاں پراوان دے وچ تے نیویں اچھی سن دے رہن دے ہو تو میاں صاحب نومی کی خیال ہے سنا دیں میں بھی ذرا تو اڈے منہ کرارا کرنے واسطے ذرا محبت نہ بولو سبحان اللہ فرمایا نیویں اچھی سجنا کولو
ہو جاندی او ذاتی ویر کما دے نہیں او سچی پریت جنا دی سیدنا امیر معاویہ دی گل سنا کے اجازت آپ سرکار دی حکومت مبارک حکومت شریف آپ دی اس دی گل کرن تو قبل گل سمجھو اس سارے فتنے کیوں پائے پہلا اسلام دے اندر مسلمانہ دے اندر جڑا فتنہ ہو جائیں حضرت عثمان غنی سرکار دی شہادت والا اس فتنے نو لے کے کافراں تے یہودیاں عیسائیاں نے کیونکہ پرانیاں تکلیفاں دے یاد سن جڑیاں نبی دے یاراں دتیاں سن او زخم اجے تازی سن او نہ سوچیا کیوں نہ ہوے کلمہ پڑھو ظاہری کلمہ پڑھو وچ وڑ جاؤ ایویں اعتبار وچ نہیں آ سکن گے تے سجن دے روپ دے اندر دشمنی کرو او نہ منافقاں نے کلمہ پڑھیا بظاہر کلمہ پڑھیا اندر دے اندر او کوئی کافر تے بے ایمان منافق فقیر ہے او نہ آگے وچ رولا پانا شروع کر دیتا اور سونے یاد رکھ نوبت چل دی سونے نبی دے یارہ تک آ گئی میرے نبی سرکار دے یارہ نے پہلا دور کامل گزریا دوسرا دور حضرت عمر دا کامل دور گزریا فتنہ جدو پیا وقت دور ہویا حضور دے زمانے تو حالات تبدیل ہوندے گئے تے وچ رکھنے پہندے گئے وچ وڑ کے انہیں نقصان کرنا شروع کر دیتا نبی دے یار نو شہید کر دیتا ادھروں حضرت امیر معاویہ اٹھے میرے چاچے نے پتر دا خون دا بدلہ دے ہو ادھروں علی پاک دے نال جار علی شہید کر کے اور سونے سانو نہیں ساڑیاں گلہ نہیں سانو نہیں مندہ نامل آئے ہونا کونے ظفر محمود قریشی انہیں کتاب لکھی پنڈی دائے انہیں آکھیا جتنا بھی نبی دے یاران دے درمیان فساد فتنہ پہ آئے او ذاتی نہیں سی اونا دا اجتہاد سی حقیقت دے اندر پچھے یہودی سی اونا جڑے اپنے برائے نام منافق کلمہ پڑھ کے وچ وارے ہوئے سن اس دی نسل سے وہ اگے کم چلانا چاہندے سن تاکہ اپنی حکومت نظام قائم ہو جاوے وہ اپنی کامیابی وچ کامیاب ہویا مسلمانہ دا نقصان ہویا وقت گزرا گیا میرے پاک حضرت حسن نے ویکھیا اگر یہی سلسلہ چلتا رہا تے لکھاں کروڑاں دے مسلمان شہید ہو جان کیوں نہ ہوئے انہاں دوواں بھراواں نو ملا دیاں بخاری دے اندر انہاں صلح دا ذکر میرے آقا نے فرمایا ہے او صلح ہوئی صلح تو بعد ہون گال سمجھ ایک ہے یہودی تکلیفاں امیر معاویہ دے نام دیاں کیوں نے او 20 سالہ تاریخ شام عراق بغداد سارے قسطنطنیہ دے علاقے فتوحات جنہ دے بارے حضور نے خوشخبریاں دیتی ہیں فرمایا بیری جہاز آلے بیڑے آلے اونا تے جنت واجب ہے اور حضرت عثمان دے دورے چوئے اور حضرت امیر معاویہ نے ہاتھ جوڑ کے اجازت طلب کیتی سی حضور اجازت دو میں کراں گا انہوں فتح پھر عمر دے دور دے اندر آپ والی رہے عثمان دے دور دے رہے مولا علی نال صرف تنازع اس گلتے سی تنازع کہ اے ساڑے خون دا بدلہ لے کے دے بس گل اتنی کوئی مائی دا لال گل ثابت چا کرے علی پاک حضرت امیر معاویہ نے آکھیا ہوئے میں علی نال افضل نا اور سن
ساری زندگی حضرت حسن پاک، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کولوں وظائف تحفے تحائف وصول کر دے رہے. تیرے پیو دا دشمن ہوئے تے سلام نہیں لینا ہے، کیا ہو سا ان دی وٹ تو نہیں لنگنا ہے. میں پاگلا، میں اپنے پیو دے دشمن دی وٹ تو لنگا. کیا نبی دے صحابہ اگر واقعاتاً جمیں بکواسا کر دے نے ہیں تو پھر حسن پاک نو تسی کی سمجھ دے ہو یار؟ ساری زندگی حضرت حسن پاک حضرت امیر معاویہ دی حکومت دے وچوں تحفے تحائف وظائف خدمات لیندے رہے، اور بے بہا، تھوڑا گھڑا نہیں، لکھاں ہزاراں نال درہم دینار جی، تھوڑے نہیں. ایک پاکستانی نہیں سی کہ مسیتو گھرکی پہ جاوے تے نال ہی مسئلہ بدل کے پاسے مارنے ہیں بھی کدھر یار مسیت نہ چھٹ جائے. اے علی دا پتر ہے، شاہ علی دا پتر ہے. باہر کا دوستو، حضرت امیر معاویہ سرکار دیو گل آپ دنیا تو جان دا وقت قریب آیا. آج مریداں نو ساوینے ہیں اپنے پیران دیاں جتیاں چوک کے چمدے پھر لیں. چمدے نے کہ نہیں چمدے؟ چمدے نے پیران دیاں جتیاں. اونا دی پگ دا ٹکڑا لب جاوے تے آندن یار اے ساڑے پیر دی پگ دا ٹکڑا ہے. جتی لب جاوے انہوں چم چم رکھ دیں. وال شریف لب جاوے پیر اراندہ تے انہوں سنبھال ڈبیاں میں رکھ دینے جی ساڑے مرشد پاک دا وال ہے. اچھا تے پیر انہیں او اللہ دی پناہ ہے، او ہن میں نہیں کھول دا، او تسی آپ بہتر جان دے ہو. ہاں مرید پیر گھر وڑے آوے تے مرید لکدا پھردا ہوندا بیچارہ. کیوں جی لکدا کیوں؟ پچھلی باری آ گیا کٹا لے گیا، ہن پھر آیا کھلوتا میرے کو دو تے ڈھانڈیاں، چاہے پیر نو رجاواں تے چاہے آپ رکھاں. کی خیال ہے؟ انج دا پیر آوے تے اونیاں تبرک، مولوی صاحب پیر صاحب دا تبرک تھوڑا جا سانو بھی دیا جے بھی تو چودھری ہو کے تو بھکھا ہے. نہیں جی پیر دی برکت لینی. اچھا اینا پیران دیاں برکتاں لین واسطے تو ہاتھ بن کے دے جتیاں چک کے مگر تے چمتا دے چٹدا پھرنا ہے، تلیاں چمنا ہے، نظرانے دینا ہے، پیسے دینا ہے، مسیتاں بڑھا کے دینا ہے، مدرسے بڑھا کے دینا ہے. اتو پھر قوم جڑی ہے نا او بچیاں کی تے بچے کی تے منڈے کی وہ بھی پیش کرنے ہیں. پیر جی اے لنگر اچ پا لو، ایسی پیش کرتے پہ لنگر اچ رکھو. او دھیا بھیڑا لنگر اچ نہیں دے دیا، او پیر بھی کوئی پرلے درجے را خبیث ہوئے گا. او صدیق اکبر تو بڑا پیر کوئی نہیں. بول ذرا محبت را سبحان اللہ. عمر پاک تو بڑا پیر کوئی نہیں، عثمان غنی تو بڑا پیر کوئی نہیں، شاہ علی حیدر قرار تو بڑا پیر کوئی نہیں. اگر آج دنیا تے ہون علی پاک جے دنیا تے ہون، کون ہے جڑا کہندا میں دھی نو آکھاں گا جا پیر صاحب دی لتاں دبا؟ کھڑا ہوئے وہ بندہ جڑا کہندا میں آکھاں گا جی علی پاک نے علی نال منو بڑا پیار ہے، اس نے حسین دا خون آ پہ میں محبت کرنا لیا جا تو. علی پاک تے نیڑے نہیں جان دینا، پردہ ہے. میاں شیر ربانی دے نیڑے نہیں جان دینا، شریعت دا پردہ ہے. داتا علی حجویری دے نیڑے نہیں جان دینا، پردہ ہے. شاہ علی حسن حسین دے نیڑے نہیں جان دینا، پردہ ہے. عثمان دے نیڑے نہیں جان دینا، پردہ ہے. عمر دے نیڑے نہیں جان دینا، پردہ ہے. میں پوچھنا چاہنا صدیق اکبر دے نیڑے نہیں جان دینا، پردہ ہے. کیا ہے پیر عمر نالو علی نالو عثمان نالو وڈا ہے جڑا چوکھڑا مار کے دلیا وانگو بیٹھا ہے؟ ہر ایک دی عزت دین نال ہے. مولی شراح دی عزت دین نال ہے.
مولوی منیر دی عزت دین نالے، زید عمر بکر دی عزت دین نالے. کوئی آکھے نا میری وجہ نال دین دی عزت کھلے پہن گئے اس نو بول ذرا ہولی جی سبحان. ہاں جنوں بھی لبیے دین نہ لگ کے لبیے. رستہ پا کے نبی دا چھڑے کے تے کوئی نہیں منزل پگدا جے لکھ محنتیں کری ہے یارو تے کلر کولنا اگے دا. لوکی مکے جاندے نے مدینے جاندے نے مٹی چک چک کے لے کے آؤندے نے چلو یار برکت آستے رکھاں گے. حضرت امیر معاویہ و نبی دا یار ہے دنیا تو جان لگے تے وصیت پہ کر دیں. بس یہی وصیت سنا کے اجازت چاہنا محبت نال اپنی مرضی نال بول چھڑیو سبحان اللہ. حضرت امیر معاویہ دی آخری وصیت سنو. تینوں پیر دا وال لبے تے چم چم رکھنا ہے اوے انہاں والاں دیاں گلاں جن دے رب دے پاک کلام بولدا ہے. ارشاد ربانی نے فرمایا والضحى والليل إذا سجى واللیل دیا قسمہ اللہ دا قرآن چکدا ہے. نبی سونے سرکار دے والا مبارک دیا قسمہ اللہ دا قرآن چکدا ہے. پیر دا ذکر قرآن اچ نہیں آیا، پیر دا ذکر قرآن اچ نہیں آیا، پیر دی جتی دا ذکر قرآن دے اندر نہیں آیا، پیر دے کپڑے دا ذکر قرآن دے اندر نہیں آیا، پیر دی نسبت علی چیزاں دا ذکر قرآن دے اندر نہیں آیا. او سنیا او نا والا دا کی کہنے جڑے والا دی قسمہ اللہ دا قرآن پہ چکدا ہے. میرے حضرت امیر معاویہ دنیا تو جان لگے آپ نے وصیت فرمائی فرمایا انہو لما حضرتہ الوفات اوسا يكفن في قميص كان رسول الله صلى الله عليه وسلم كساه إياه وأن يجعل مما يلي جسده وكانت عنده قلامة أظفار رسول الله فأوسى أن تستحق وتجعل في عينه وفمه قال فعلوا ذلك بي وخلوا بيني وبينه أرحم الراحمين. حضرت امیر معاویہ نے فرمایا اے لوگو جب دنیا تو جاواں میرے فلاں صندوق چی دے اندر فلاں ڈبے دے اندر حضور صلی اللہ علیہ وسلم دے او بال مبارک نے جڑے صفا مروہ دیاں پہاڑیاں دے صفا مروہ دیاں پہاڑیاں دے میں اپنے نیزے دے پھالے دے نال او بال مبارک تراشے سن انہاں نو محفوظ کر کے رکھیا ہویا ہے. حضور نے ایک دیر اپنے ناخن مبارک تراشے میں حضور دے ناخن مبارک رکھے ہوئے ہیں. جدوں میں دنیا تو جاواں انہاں ناخنوں نو انہاں بالاں نو لے کے کچھ میرے لباں وچ رکھ رہا جائے کچھ میری آنکھاں تے رکھ رہا جائے کچھ میرے سینے تے رکھ رہا جائے تے پھر قبر وچ اتار دیا جائے. او ادھر محمد دے بال تے ناخن جانن ادھر رب قدیر جانے سونے اج زمزم دے پانی نال پیراں نو غسل دتا جاندا ہے مولویاں نو غسل دتا جاندا ہے عوام نو غسل دتا جاندا ہے. او زمزم دے پانی دے نال ہو سکدا تیری بخش دا سبب بن جائے. او جن دی اکھاں دے وال سونے نبی دے وال جنہاں دے منہ مبارک دے اندر ناخن نبی دے ہون سینے تے نبی دے وال مبارک ہون پوری دنیا دے کافراں نو لے دے چڑے چبا کے دسیا ہوئے اس دا نام امیر معاویہ ہے.
ڈٹ کے جتنا پیار ہے سیاست معاویہ، سنی بولے سیاست معاویہ، عدالت معاویہ، شجاعت معاویہ، للکار معاویہ۔ گل سمجھو دوستو، تینوں زمزم دا پانی شفا دے سکتا ہے، حضور دے بال مبارک امیر معاویہ نہیں دے سکتا۔ دی لعنت کتیا خنزیرہ بے غیرتا، تینوں ہور پونکڑ واسطے دنیا کوئی نہیں لبھی۔ بھونک یہودیاں نو، بھونک عیسائیاں نو، بھونک انہاں ننگیاں نو جنہاں ننگیاں دی تعلیم تیری دھی لے رہی ہے۔ ایتھے بول جتھے بولن دا تھا ہے، اوتھے تیری بولتی بند ہو جاندی، الفی لگ جاندی تیرے بوتھے تے خنزیرہ۔ یاد رکھے جے امیر معاویہ کے بارے میں وہی غلط کلام کرے گا جس کے سینے میں یہودیوں کا پیار ہوگا، عیسائیوں کی محبت ہوگی، جن دے دل وچ یہودی دا بغض، عداوت تے شر بھریا ہوئے گا، او کدے بھی امیر معاویہ نو ایویں یاد نہیں کرے گا، او آکھے گا واہ واہ معاویہ، واہ واہ معاویہ۔ لا دوستا، اپنی توفیق دے مطابق وقت دے پیش نظر جو مناسب سمجھے عرض کر دیتی۔ آخری شعر وارث شاہ دا سنا دے۔ سبحان اللہ۔ ڈاکٹر صاحب کچھ کہہ رہے ہیں جی، بس چلو جی وہ بھی سنا دینا۔ ایک ذرا میاں وارث شاہ ہے، سبحان اللہ۔ وارث شاہ چشتی بابا ہے تے سانو اندے نال پیار ہے، سید بھی ہے تے چشتی بھی ہے۔ سبحان اللہ۔ تے غیرت مند تے پھر کیا ہی بات ہے، ولی ہوندا ہی غیرت والا ہے۔ ولی کی ہوندا ہے؟ کوئی بغیرت ولی بولو، غیرت ولی کون ہوتا ہے؟ ڈٹ کے بولو، ولی کون ہوتا ہے؟ جن دے چ غیرت ہے وہ ولی ہے، جن دے چ ولایت ہے ان دے چ غیرت ہے۔ جتھے ولایت اوتھے غیرت، جتھے غیرت اوتھے ولایت، جتھے غیرت نہیں اوتھے ولایت نہیں، جتھے ولایت نہیں اوتھے غیرت بھی۔ جی میں جسم تو بغیر روح نہیں تے روح تو بغیر دو میں رلن تے انسان، ایویں انہاں دا بڑا گہرا تعلق ہے۔ لیکن کی کریے اس وقت تاراں ٹھنڈیاں بڑیاں ہو گئی ہیں۔ بول ذرا ہولی جی سبحان اللہ۔ بزرگ فرماندے نے والدین تے فرض ہے۔ ہاں فتح رضویہ دے اندر اعلیٰ حضرت نے لکھیا، ناچیز نے اپنے جمعہ دے اندر بیان کیتے ہیں، اون دے وچوں ایک گل بھی دس دیاں، ہر پیو تے فرض بندا ہے اہل بیت اور صحابہ دی محبت اپنی نسلاں وچ بھر دے تاکہ اور کوئی شے اونوں آوے نہ آوے، پر اتنا پتہ ہوئے کہ نبی دا ہر یار عادل ہے۔ بول ذرا۔ تے فرمایا پتر جمنے جڑے نے نا اے سوکھے نے تے انہاں دی تربیت پرورش تے رکھنا بڑا مشکل ہے۔ یہی گل وارث شاہ کیتی ہے، تہاڈا ذوق ہے تے ایڈا ایڈا میں کی وقت کی ہویا بے میری نظریہ یہی سی بھی 1 گھنٹہ بیان کراں گا میں، بہت وقت ہو گیا یار، کی خیال ہے؟ ساڑا وارث شاہ بولے پت جمیے رکھیے وچے کبے بھئی تُسا بولنا نہیں تو میں کو خالی ویلا ماں تے تھوڑا پڑھدا پیا۔ عجیب بندے ہو گئے۔ اللہ دے فضل نال میرے تے رب دی بڑی خیر ہے، سب تو بڑی گل ہے اللہ نے مینوں دل بارشاں والا دیتا ہے، سب تو بڑی الغناء بالقلب لا بالمال۔ حضور نے فرمایا غنی بندہ مال نال نہیں ہوندا، دل نال ہوندا۔
میں صرف جناب دا ذوق ویکھنا چاہنا کہ ہن کیڑا بندہ میرے شیر تے وارث شاہ دے شیر تے ہاتھ کھڑے کر کے داد دیندا جنہیں نہ دیتے انہیں حق تلفی کی تھی جنہیں حق تلفی کی تھی قیامت والے دیہاڑوں میرا مجرم ہوئے گا سنو ذرا پت جمی رکھیے وچ قبضے دھیاں بھیڑاں نو لاڈ لڑائیے نہ چوری یار نو کولنا بہن دئیے ہوئے جوئے باز نو یار بنائیے نا سفر وچ خاموشی نال رہیے گلا بچ اے وقت گوائیے نا ہو کے غریب سردی پگ یارو کسے چودھری نال وٹائیے نا ہو کے غریب تے سردی پگ یارو اوے کسے چودھری نال وٹائیے نا وارث شاہ اے پنچھیاں اڑ جانا ایویں پنجرے خالی لٹکائیے نا یار زندہ صحبت باقی جو کچھ گزارشات کی تھیاں اللہ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ قبول فرمائے صحابہ اہل بیت خصوصاً حضرت عمر بن عاص اور حضرت امیر معاویہ دی محبت ساڑیاں نسلاں وچ جاری اور ساری فرمائے اور سچے سچے دین دے نال پکا رہن دی توفیق عطا فرمائے اور انہاں بے قدریاں نالوں توڑ کے کسے قدر مند دے نال لاون دی توفیق عطا فرمائے کی خیال ہے تے انہاں نو اتنا ہی کہہ دے جیڑا میاں صاحب کہندا ہے سمجھ نہیں آئی میاں صاحب فرماندے نے اللہ اکبر کیویں شعر ہے لگدی نالوں ٹوٹ گئی چنگی کوئی بے قدران دی یاری اوہ بھلایا لڑ نیرے چھٹیا ساڑی عمر نبی تی ساری سجڑا دے دروازے اتے محکم لائے جھوٹا اور نوے نوے نا یار بنائے اور وانگ کمینے لوکا اللہ فرماندہ ہے وَقُلَّ وَعْدَ اللَّهِ الْحُسْنَى اللہ نے سارے نال جنت دا وعدہ کیتا ہے سارے نال جنت دا وعدہ کیتا ہے تو ملنی حضور دی شفا دے نال ہے حضور دی برکت دے نال ہے کی خیال ہے حضور دی شفا دا حصہ ملنا ہی تے تاں گل بننی چاہے کوئی پیر ہے تے چاہے کوئی مولوی ہے تے چاہے کوئی جڈا بڑا مردی کو رہنما ہے پیر باہو دا ایک شعر کی خیال ہے دوست اشارے پہ کر دیں ایک شعر پیر باہو دا میں بے سرے کلو کی سننا جے کسی سر والے بندے کلو سنیا کرو ایسا بے سرے جے ہاں پہ چلو تاڑی محبت ہے میں پڑھ دینا سنا دیں جی محبت نہ ڈٹ کے بولو ڈٹ کے محبت نہ بولیا کرو یار سبحان اللہ
ساڈے کول اللہ دے فضل نال او رٹیاں رٹائیاں تقریراں نہیں ہوندیاں اپنے بزرگاں دے دسے ہوئے اسباق جڑے ہوندے نے وہ پڑھانے ہوندے نے الحمدللہ او پڑھان دی برکت نال ہی کئیاں دے دل اللہ سیدھے جا کر دے ساڑا سخیاں دا سلطان بولے ہے فرمایا بے بسم اللہ اوے اسے میں اللہ دا اے بھی گہنا دھارا نال شفاعتی او سرور عالم چھٹ سی عالم سارا جس دائے بسارا میں قربان اونا تو باؤ جنہ ملے نبی سہارا صحبت باقی میری تقریر دے متعلق کسی نے کوئی اعتراض سوال ہوئے سمجھ نہ آیا ہوئے ایتھے موجود ہاں ایتھے نہ پڑھ سکو تے باٹھاں جو موجود ہاں اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.